کرنا عمر دی زبان تے اللہ نے حق رکھ چھڑیا ہے۔ عمر جو بولدا ہے حق بولدا ہے، عمر دی زبان تے اللہ حق رکھیا ہے۔ تے ادھروں میرے نبی فرمایا علی حق نالے، حق علی نالے۔ ادھروں میرے نبی فرمایا علی حق نال تے حق علی نالے، تے نالے فرمایا عمر دی زبان تے اللہ نے حق رکھ چھڑیا ہے۔ ہن جدی زبان تے حق ہے علی او دے نال نہیں ہونا، جیدی زبان تے او علی دے نال نہیں ہونا، یقیناً ہونا ہے۔ نبیان دے تاجدار فرمایا جیدے حق ہونا ہے ادھر علی ہونا ہے، تے زبان عمر تے اللہ حق رکھا ہے، علی بھی عمر دے نال ہے، تے عمر علی دے نال ہے۔ تے اس علی تے علی آکھیا جہان والے جدو عمر بولے نا ٹھنڈ علی دے کلیج نو پیندی ہے۔ جدو علی عمر بولے تے کلیج جائے علی نو ٹھنڈ پیندی ہے۔ اچھی بولو ذرا، جدو عمر بولے تے علی دے کلیجے نو احباب دی وقار سوا سے عاشقاں دے بن یار، علی دے یاراں دا کر کے ذرا محبت دے نال بن یار، علی دے یاراں دا بن یار۔ محبت نال پڑھ لو، سونے تے سہاگا ہو جائے، آنکھوں نظر بن یار، علی دے یاراں دا بن یار، نبی دے یاراں دا اے فیصلہ پنجات بارہ دا بن یار، علی دے بن یار، علی دیا۔ احباب دی وقار شرماؤ نہیں، گھبراؤ نہیں، ذرا بازو اٹھا کے محبت نال پڑھ لو۔ 10ویں محرم نو بھی انشاءاللہ نارنگ منڈی دے اندر حاضری ہونی ہے۔ 10ویں محرم تک نبی دے غلاموں دروں دیوار گونج دے رہن، بازو لہرا کے آنکھوں بن یار، علی دیا یاراں دا بن یار، نبی دیا یاراں دا۔ اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، ترجمہ کریے تے آواز آئے گی بن یار، نبی دیا یاراں دا بن یار، علی دیا یاراں دا۔ جے شکیوں بھی تے چل مدینے، ویکھ لے جوڑ مزاراں دا، اے بن یار، نبی دیا اٹھا کے ذرا بن یار، نبی دیا یاراں دا۔ خالق کائنات دے پاک نبی نے فرمایا ہے اصحابی کن نجوم فبی ایہم اقتدیتم اہتدیتم۔ نبیان دے تاجدار نے فرمایا ہے بن یار، نبی دیا